نام دے فرمایا پوری دنیا اندر اللہ اکبر مسلک اہل حدیث دا درجہ طالب علم اللہ اکبر اسی طرح سی ہو دے دنیا والے چھڈو رب را جانا اونوں پیر بنائیے اونوں اپنا مرشد بنائیے اونوں اسی اپنا راہبر بنائیے جنوں اللہ نے ساڈا راہبر بنایا ہے جنوں اللہ نے ساڈا مرشد بنایا ہے جنوں اللہ تعالی نے پوری کائنات دے وچوں سارے تو اعلی بنایا ہے سارے تو عرفا بنایا ہے آؤ ساری دنیا چھڈ کے اونوں اپنا پیر بنا لئیے اپنا راہبر بنا لئیے جے نال دا کائنات دے رب نے کوئی اور بنایا کوئی نہیں کسے ماں نے ڈا سونا جایا کوئی نہیں آؤ پیر بنائیے اللہ اکبر ایک جملہ میں پڑھن لگا تے بڑا پیار آ جے بڑی محبت میں اکثر کہندا پھرنا ہر تقریر اندر اے جڑا جملہ میں پڑھن لگا نا جاؤ 142 جنوبی چ کو بندہ ایسا لبو جن نے زندگی چ کدی سبحان اللہ نہیں پڑھی او بھی سبحان اللہ پڑھے انشاءاللہ ایسا قیمتی جملہ ہے اللہ اکبر توجہ کرنا میں منیا جنت بہو سونی میں منیا جنت بہو سونی پر اس دن اس جو سی پر اس دن اس جو سی کس دن جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سن یاراں ڈیرا لا لے سن یاراں ڈیرا لا لے دن حشر دی سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا رہے اللہ رب العالمین فرماتے ہیں بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم سونے محبوبہ اپنی امت دے لوگاں واسطے دعاواں کریا کرو تہاڈیاں دعاواں انہوں بڑا فائدہ دین گیاں باعث حرام بن جان گیاں باعث تسکین بن جان گیاں باعث نجات بن جان گیاں 142 جنوبی دے والے ہو اردا گردوار والے ہو قرآن و سنت دے پروالے ہو اور ذرا توجہ کریا جی غور کریا جی میں کچھ ایسے خوش نصیباں دا تذکرہ کرا جنہاں نو میرے نبی رحمت دیاں برکت دیاں دعاواں دتیاں اللہ تعالی نے برکتاں دے نواز دیتا اللہ اکبر توجہ کرنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے صحابی جان دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کون ہے میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ بڑا شوق ہے حضرت ابو ہریرہ نو بڑی تمنا ہے میرے ابو ہریرہ دی اللہ اکبر شوق اج ساڈے دلاں اندر بھی نے پر ساڈے شوق کو جوڑنے اج میری ملت دے جوان نو شوق ہوندا ہے فلم ویکھن دا اج ساڈے شوق نے لوکاں دیاں بیٹیاں نو میلیاں نظراں نال ویکھن دے اج ساڈے شوق نے بدماشیاں کرن دے اج ساڈے شوق نے اللہ اکبر کرکٹ دا پلیئر بنن دے والی بال دا پلیئر بنن دے دنیا تے ساڈے عجیب عجیب شوق نے پر واہ میں قربان جاواں میرے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بڑا عجیب شوق لگیا ہے فرماندے میرے نبی دے کول آئے کہنے لگے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی میرے دل دی بڑی خواہش ہے میرے دل دی بڑی بڑی تمنا ہے میرا دل چاہتا ہے میں تہاڈیاں حدیثاں نو یاد کریا کراں میں تہاڈے فرمودات نو حفظ کریا کراں اللہ دے نبی میرا دل کردا ہے میں تہاڈیاں حدیثاں دا حافظ بن جاواں تہاڈیاں حدیثاں نو اللہ پر یاد رکھیا کراں تے جناب میرا حافظہ بڑا کمزور ہے گل میں تہاڈی سننا وا تے اللہ دے نبی مینوں یاد نہیں رہی اللہ اکبر جان دے ہو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بڑا شوق ہے میرے نبی دی حدیثاں یاد رکھن دا جوانا تو ہی انج دا شوق پیدا کر تو ہی اپنے دل اندر انج دی لگن پیدا کر بڑی معذرت دے نال اج بڑے بڑے لمبے لمبے گانے تینوں زبانی یاد رہے نچن تے گان والے دیاں پوریاں پوریاں ہسٹریاں تینوں یاد رہے تینوں موسیقی اندر رہن والے اج اداکارہ تے گندے فاش لوگاں دے پورے پورے خاندان یاد رہے نہیں یاد میرے نبی دی حدیثاں یاد کوئی نہیں نہیں یاد اللہ دا قرآن یاد کوئی نہیں اللہ دے بندے دین نال پیار کر نبی پاک دے فرمان نال محبت کریا کر اللہ دے قرآن نال محبت کریا کر اللہ اکبر قرآن نال پیار پائے گا اللہ تیرے تے رحمت کرن گے میرے نبی دی حدیثاں
گناہ کرے گا اللہ تیرے تے رحمت فرمان گے. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایڈا شوق دین پڑھن دا اج اسی اپنے بچیاں نو انگلش میڈیم ضرور پڑھانے آ پر دین نہیں پڑھاندے, اپنے بچیاں نو قرآن نہیں پڑھاندے, اپنے بچیاں نو حدیث نہیں پڑھاندے. اللہ اکبر. حضرات محترم میں گل کردا پیا تواڈے سامنے سائیوان منٹ کمری توان والے اس فقیر دی گل یاد رکھیا جی جویں تسی اپنے بچیاں نو دین تو دور کردے پے جے ان قریب او دن ایسا بھی آ جائے گا اللہ نہ کرے ایسا دن نہ آئے مگر مینوں لگدا ہے جڑا دن آ جائے گا تانوں جنازہ پڑھان واسطے جناب عالم دین محلے جو نہیں لبے گا, تانوں جناب نکاح پڑھان واسطے عالم دین نہیں لبے گا اگر تسی اپنے بچیاں نو دنیا والے پاسے لائی رکھیا دین نہ پڑھایا. اے لاہور دے اندر اللہ اکبر پچھلے سالاں دے اندر چند سالاں دے اندر ایک بڑا مشہور واقعہ آیا. ایک بندے نے ساری زندگی محنت کر کر کے اپنے بیٹے نو تعلیم حاصل کروائی. وہ دوسرے ملکاں اندر پڑھنے واسطے گیا, کوئی 22 سال دوسرے ملکاں اندر پڑھ کے آیا, بڑیاں بڑیاں ڈگریاں لے کے بڑی شہرت لے کے آیا, واپس آیا بڑی چنگی پوسٹ تے بٹھا دیتا گیا پاکستان دے اندر. تے اوندا باپ چند دناں دے بعد فوت ہو گیا. انہاں دا جنازہ پڑھان لگے تے مولا جنازہ پڑھان لگے نے تے مولا نے جناب دسیا کہن لگے اللہ اکبر. تے پیچھے آواز دتی ہے منڈے نے کہندا مولانا ایک باری رک جاؤ ٹھہر جو میری ایک گل سنانا. کہن لگا کی گل ہے؟ کہن لگا پہلے دسو تے صحیح نا جنازے چ پڑھنی کیڑی چیز ہے, پہلے دسو نا میں کی پڑھنا جنازے اندر. کہن لگا اللہ دیا بندیا ایڈیاں ایڈیاں بڑیاں ڈگریاں لئیاں نہیں, اتنے اتنے کالجاں یونیورسٹیاں دے اندر دنیا دے اندر بڑیاں بڑیاں یونیورسٹیاں چ ٹاپ دیاں ڈگریاں لے کے آیا ہے تے تینوں اینا بھی پتہ نہیں کہ باپ مر جائے تے جنازے چ دعا کیڑی پڑھنی ہے, تینوں اینا ہی پتہ نہیں نماز جنازہ دیاں دعاواں کی نے. یار اے تے ہر مسلمان دا دوسرے مسلمان تے حق ہے کہ بندہ فوت ہو جائے نا تو اندا جنازہ پڑھیا جائے. نماز جنازہ اندر جاندے ہو منہ بند کر کے کھڑے رہندے ہو, تانوں پتہ ہی کوئی نہیں جنازے دعا کیڑی پڑھنی ہے. اللہ دے بندے اج تم دوسرے نے کردا پے کل تیرا جنازہ اٹھے گا انج دے ہی بندے جنازہ پڑھن گے. لہذا یاد کرو نماز جنازہ دیاں دعاواں. اے بندہ کہن لگا مینوں پتہ ہی کوئی نہیں میں کی پڑھنا ہے. اپنے باپ دی قبر تے دوسرے دن اپنیاں ساریاں ڈگریاں نو اگ لا کے سار دیتا اس جوان نے تے رو کے کہندا سی ابا اٹھ کے مینوں دسنا میں کیڑی ڈگری پڑھاں تے اللہ تینوں معاف کرے گا, میں کیڑی ڈگری نو کھول کے اوندا مطالعہ کراں تے اللہ تیرے تے مہربان ہو جائے. ایڈیاں ایڈیاں ڈگریاں لے کے دتیاں نہیں انہاں چ ایک ڈگری نہیں جدی نہیں لے کے دتی جڑی مینوں دین دی تعلیم دے دی, جڑی مینوں نماز جنازہ دا طریقہ سمجھا دے دی, نماز جنازہ دی دعاواں سمجھا دے دی. اللہ والو اللہ نے تانوں نعمت عطا کی ہے, اللہ دا گھر موجود ہے, تہاڈے کول بڑے محنتی قاری صاحب موجود نے. لیاؤ اپنے بچیاں نوں قاری حمزہ صاحب دے کول تے بچیاں نوں دین پڑھا لو, اپنے بچیاں نوں قرآن پڑھا لو. رب ذوالجلال دی قسم ہے سرگودا والو اگر تسی بچے دین دار نہ پڑھائے تہاڈے مرن تو بعد تہاڈے واسطے صدقہ جاری نہیں بن گے بلکہ وبال جان بن جان گے. اپنے بچیاں نوں دین پڑھاؤ, اپنے بچیاں نوں دین والے پاسے لاؤ. تسی کی جان دے جے دین دی اہمیت دا تانوں پتہ نہیں ہے. اللہ اکبر. دنیا پڑھاؤ ضرور پڑھاؤ, میں دنیا دی تعلیم دی مخالفت نہیں کر رہا اگر اللہ دے بندے اصلی علم دین دے علم نوں کہا جاندا ہے. اللہ اکبر. علم نافع دین دے علم نوں کہا جاندا ہے, نجات دا سامان دین دے علم نوں کہا جاندا ہے. اپنے بچیاں نوں دین پڑھاؤ. ایتھے حالات پتہ کی بنے پے نے, مہمان آندا نا گھر وچ تے بچہ اگے ہوندے ڈا دیندے نے پرونے نوں پتر سنا ذرا انہاں نوں ABC سنا, وہ ساری سنا دیندا. انہاں نوں انگلش دا فلانا ترانہ سنا, وہ سارا سنا دیندا. انہاں نوں انگریزی وچ گانا سنا, وہ سارا سنا دیندا. تو کوئی بندے پھر چنگے بھی ہوندے نے, وہ کہندا چلو جی بڑا کچھ سن لیا بچہ ہن بیٹھ جا پتر تے ذرا سورۃ الفاتحہ سنا آکھاں بھلا. تے وہ پھر باپ کہہ رہا ہوندا او نہیں جی تسی کیڑے کام نوں پے گئے, اجے 7 سال دا تا بچہ ہے, اینوں کتھوں سورۃ فاتحہ آ گئی؟ یہ انگریز دا بچہ ہے, اے عیسائی ہے, اے ہندو دا بچہ ہے. اینوں انگلش ساری آندی ہے, ABC ساری آندی ہے, انگلش دے ترانے تے گانے آندے نے. اینوں انگلش دے وچ ہاتھ نوں کی کہنا ہے, انگلی نوں کی کہنا ہے, کان نوں کی کہنا ہے, نک نوں کی کہنا ہے. اینوں سورۃ الفاتحہ ہی نہیں آندی.
بچے بچے رہ گیا تیرے وڈے وڈے لیڈراں نو بیٹھیاں اسمبلی چ بیٹھیاں نو سورہ اخلاص نہیں آندی اے لیڈر نے جڑے پاکستان دے تیرے بڑے وڈے وڈے لیڈر بڑے بیٹھے سورۃ الاخلاص نہیں ہم کنے سالاں بعد پھر پڑھی تے پھر چوڑ نو نہیں ہوئی کنے سالاں بعد دوبارہ پھر پڑھی وہ کو بول ہی پیو نے کہا تو دوبارہ نہ ہی پڑھی تو پھر غلط پڑھے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کرتے جانا کیونکہ ساڑھے شوق عجیب نے اللہ اکبر ساڑھیاں جناب تمناواں عجیب نے آؤ شوق پڑھاؤ دین نو پڑھن دا اپنی اولاد نو دین والے پاسے لاؤ جو قرآن والے پاسے لا جو اللہ اکبر تیرے بچے قرآن پڑھن گے دین دا علم حاصل کرن گے قرآن دے حافظ بنن گے دین والیاں دی عزتی قرآن والیاں دی عزتی اے جنہ بچیاں نے قرآن پاک کی تعلیم حاصل کی ہے انہاں واسطے اور محترم قاری صاحب واسطے میں خراج تحسین پیش کرتے ہیں دو جملے تنو سنان لگا جے قرآن والیاں دی شان جے ایمان والیاں دی شان جے اللہ اکبر میں دیکھیں گا پھرنا پورے پنجاب دے اندر محبت و پیار دے میں جملے بولتا پھرنا وا اللہ اکبر حضرات محترم اسی معاشر دا میدانے اسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے نظر آسن بچ خزینے کئی چمکد حسن سینے ایمان والے اچ شان والے اعلان کی ہوئے گا اعلان حافظ قرآن دیا میں 10 جنت نو لے جاوے 10 جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جن مرضی بخشاوے جن مرضی بخشاوے اور ماں پیو ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اچ شان والے قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے اللہ کی فرمان گے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا جتے اج تیری بندہ سے اتھے ویکھ اج میری عطا جتے اج تیری بندہ سے اتھے ویکھ اج میری عطا اتھے ویکھ اج میری عطا اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے مر جان والے اچ شان والے قرآن والے اچ شان والے اللہ اکبر آؤ ذرا توجہ کرو غور کرو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بڑی تمنا ہے بڑی خواہش ہے میرے نبی دیاں حدیثاں یاد کرنا چاہتے ہیں حالہ غربت انتہا دیے مسجد نبوی چ بہریں دے سن اتنا شوق ہے میرے نبی دیاں حدیثاں یاد کرن دا اللہ اکبر گھر نہیں جاندے کہ اللہ دے نبی کوئی حدیث بیان کرن تے میں دور ہوا مسجد نبوی چ بہریں دے بھوک لن نڈال ہو کے مسجد نبوی چ بے ہوش ہو کے گر جاندے سن رشید ہو جاندی سی بعض دفعہ میرے اندر نبی پاک دے صحابہ نو پتہ نہیں سی لگدا تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے بدن تو پیر رکھ کے اگے چلے جاندے سن انج دی کیفیت سی حدیث مشہور زمانہ ہے ایک دن بڑی شدت دی بھوک لگی ہوئی ہے حضرت ابو بکر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کہا اللہ اکبر تسی دسو نا یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا انما نطعمکم لوجه اللہ لا نريد منکم جزاء ولا شکورا ابو بکر جی ان ایتاں نظر
ذرا مانی مفہوم سمجھاؤنا تے حضرت ابو بکر صدیق نے مانی دس دیتا اللہ اکبر یتیماں مسکیناں قیدیاں سیراں کھانا کھلان والے اللہ دی رضا خاطر کھلان والے حضرت عمر نے بھی مانا دسیا کے چلے گئے ابو بکر نے مانا دسیا کے چلے گئے اصل دے اندر پوچھن دا مقصد ہے سی ابو بکر ابو ہریرہ نو اج بڑی بھوک لگی ہوئی ہے ابو بکر ابو ہریرہ نو اج بڑی شدت دی بھوک لگی ہے کوئی کھانا کھلاؤ اور اللہ اکبر صحابہ نے مانا دسیا دے کے چلے گئے میرے نبی آ گئے میرے نبی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے کہا اللہ دے نبی یہ صاحب تمانی سمجھاؤ نا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا میرے نبی فرماندے نے ابو ہریرہ لگدا ہے تیروں بڑی بھوک لگی ہوئی ہے ابو ہریرہ کھان نو دل کردا ہے جا میرے گھروں پتہ کر کے آ رہا اللہ اکبر جا میرے گھر جو پتہ کر کوئی چیز لب جائے تے لے کے آ اللہ اکبر حضرت محترم یعنی انج دی کیفیت سی مگر پھر بھی میرے نبی دی حدیثاں نو یاد کریا کر دے شوق میرے نبی دی تعلیم حاصل کرن دا اللہ اکبر میرے نبی کول آئے کہن لگے اللہ دے نبی بڑا شوق ہے میں تہاڈیاں حدیثاں یاد کریا کراں میں تہاڈیاں حدیثاں دا حافظ بن جاواں پر اللہ دے نبی حافظہ بڑا کمزور ہے کوئی دعا کرو نا اللہ رحمت کرے میرا حافظہ مضبوط ہو جائے اللہ فرماندے نے ان صلاتک سکن لہم سونیا تہاڈیاں دعاواں تہاڈی امت نو بڑا فائدہ دین گیاں میرے نبی نے رحمت والے بول بولے نے میرے نبی نے سونے سونے لب کھولے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دعا دیتی اللہ میرے ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے اللہ اکبر 142 جنوبی دے رہن والے ہو پتہ ہے اللہ دی رحمت پھر کیویں ہوئی ہے اللہ اکبر میرے نبی دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر سب تو بڑا تانوں حدیث دا حافظ نظر آئے گا میرا ابو ہریرہ نظر آئے گا رضی اللہ تعالی عنہ اللہ اکبر 5000 تو زائد حدیثاں دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نے اللہ اکبر ساری حدیثاں سکے بند ساری حدیثاں اللہ اکبر کمال درجے دیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اتنی زیادہ حدیثاں دے راوی اے میرے نبی دی دعا دی برکت ہے اللہ دے نبی دعا دیتی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر تم ہی دعاواں لے میرے پاک پیغمبر دیاں ایڈی برکت ہوئی ایڈی برکت آج بھی ہر بندہ آندا ہے اللہ اکبر حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے خطیب بیان کردا ہے امام بیان کردا ہے محدث بیان کردا ہے اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دنیا میں ان کہنا لوگوں ایسی کوئی حدیث دی کتاب ہی کوئی نہیں دنیا دے اندر جدے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی روایت کردا روا حدیث موجود کوئی نہ ہوے اللہ نے اعزاز دیتا ہے میرے نبی دی دعا دا نتیجہ ہے اے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن میرے نبی کول آ گئے تے کہن لگے سونیا نبی اللہ دے نبی جان دیو میں ماڑا بندہ میں غریب بندہ او تے مشہور زمانہ تسی روایت سنی ہے نا کہ حضرت ابو ہریرہ دی ماں جڑی ہے او میرے نبی نو منندی کوئی نہیں سی میرے نبی نے دعا دیتی سی تے ماں ایمان لے آئی سی اللہ اکبر حضرت محترم اج ابو ہریرہ آئے نے اللہ دے نبی جی اے میرے کول ایک توشہ دان ہے اندے چ کچھ کھجوراں نے اللہ دے نبی میں ماڑا بندہ غریب بندہ دعا کرو نا اللہ تعالی میری انہاں کھجوراں چ برکت پا چھڈے اس توشہ دان اندر برکت پا چھڈے اللہ فرماتے ان صلاتک سکن لہم سونیا تہاڈی امت دی تہاڈیاں دعاواں تہاڈی امت واسطے بڑیاں جناب بلائیاں نے اور بڑا جناب ایسے جناب راحت دا سامان بندیاں نے دعاواں دیا کرو میرے نبی نے برکت دی دعا دی تھی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اور حضور فرماندے نے ابو ہریرہ کدی بھی اکو واری ساریاں کھجوراں دے جو باہر نکلنیاں تے انہوں جناب جھاڑنا نہیں اپنے تھیلے نو بس جدوں تینوں ضرورت بن جائے گا اندے چوں کڈی جانیاں نے تے استعمال کیتی جانیاں نے استعمال کیتی حضرت ابو ہریرہ فرماندے حضور نے دعا دے دیتی او دے بعد پھر ایک کھجور والا تھیلا میں ہمیشہ اپنے نال رکھدا سی آپ بھی رج رج کے کھاندا سی اپنے گھر والیاں نوں کھواندا سی تے پھر میں دے وچوں صدقہ بھی کردا سی کنا کہ صدقہ کیتیاں ایندے میں کلواں دے حساب نال صدقہ کیتیاں آپ بھی کھادیاں گھر والیاں نوں کھوائیاں حضرت ابو ہریرہ جی کنی کہ دیر کھادیاں جے کوئی 2-4 دن گزر گئے ہون گے کہندے نہیں ہفتہ گزریا ہوئے گا نہیں مہینہ گزریا نہیں سال گزریا نہیں فرماندے نے حتیٰ کہ اللہ دے نبی وفات پا گئے
کھجورا میں کھاندا رہا لوکاں نوں کھواندا رہا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور آ گیا 2.25 سال خلافت میرے ابو بکر صدیق دی انہاں دناں دے اندر میں آپ بھی کھاندا رہا لوکاں نوں بھی کھواندا رہا حضرت ابو بکر صدیق وفات پا گئے رضی اللہ تعالی اللہ اکبر حضرت عمر فاروق دا دور پاک آ گیا انہاں دا دور خلافت تقریباً 10 سال دا گزریا انہاں 10 سالاں دے اندر میں آپ بھی کھاندا رہا تے لوکاں نوں بھی کھواندا رہا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آ گئے 12 سال دے قریب میرے عثمان دی خلافت انہاں 12 سالاں دے اندر حضرت ابو ہریرہ فرماندے میں آپ بھی کھاندا رہا ہاں تے میں لوکاں نوں بھی کھواندا رہا ہاں گھر والیاں نوں بھی کھواندا رہا ہاں تے صدقہ بھی کردا رہا ہاں پھر کیویں مکھیاں نے کدوں مکھیاں نے کہن لگے مکھیاں تے ہے ہی کوئی نہیں جس دن حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہید کیتا گیا تے میں جناب باہر سی مدینے تو کھیتاں دی طرف اللہ اکبر تے مینوں ایک بندے اطلاع دتی ابو ہریرہ تو ایتھے پھری جانا ہے تے مدینے اندر نبی دا دوڑا دمار شہید کر دیتا گیا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بلوائیاں شہید کر دیتا ہے ادھر میں اپنے کندھے نال لٹکایا ہوندا سی تھیلا تے اس پریشانی اندر اس غم اندر جدوں میں دوڑیا ہاں تے دوڑدا او تھیلا میرے کول کتے رستے اندر ڈگ گیا تو شادار میں بڑا تلاش کیتا او مینوں لبیا کوئی نہیں فرماندے نے لوگوں قسم رب ذوالجلال دی ہے او تھیلا میرے کول ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر او دے چوں کھجوراں ہجے بھی نہیں سمکیاں اللہ اکبر ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں بڑی برکت والیاں بڑی رحمت والیاں جنوں لبیاں نے اللہ تعالی نے رنگ لا دیتے نے اللہ تعالی نے کرم نوازیاں کر دتیاں نے جنوں دعا لبی ہے اللہ اکبر حدیث پاک اندر آندا ہے حضرت عروہ باقی رضی اللہ تعالی عنہ میرے نبی دے صحابی نے کوفہ دے علاقے دے رہن والے سن ایک دن میرے پیغمبر دے کول آئے نبی پاک نال ملاقات ہوئی حضرت عروہ باقی رضی اللہ تعالی عنہ تاجر آدمی سن تجارت کرے بڑا سیاںا تاجر سی بڑا چنگا تاجر سی نبی پاک نال ملاقات ہوئی سلام عرض کیتا حضور فرماندے نے عروہ مینوں پتہ لگا تو بڑا چنگا تاجر ہے بڑا سیاںا تاجر ہے جی اللہ دے نبی جی اللہ دی رحمت اللہ دی توفیق نال اللہ اکبر فرمایا عروہ پھر تیری تجارت اج ویکھنے آ کیڑا تو چنگا تاجر ہے ان گل سننا میرے نبی نے ایک دینار کڈیا ہے ایک دینار این کر کے میرے نبی نے پکڑا حضرت عروہ باقی رضی اللہ تعالی عنہ فرمایا عروہ اے دینار لے جا تے جانا بازار اندر منڈی اندر چلا جا تے اس دینار دی میرے واسطے ایک بہترین جی بکری خرید کے لے کے آ پتہ لگے تو کتنا سیاںا تاجر ہے کتنا چنگا تاجر ہے حضرت عروہ باقی رضی اللہ تعالی عنہ نے او دینار لینے تے چلے گئے مدینے دے بازار اندر اللہ اکبر توجہ کریا جے ذرا غور کریا جے چلے گئے نے او یارو اے او تاجر ہے جنوں میرے نبی چنگا تاجر آکھیا ہے اسی تے اونوں چنگا تاجر نے آنا جنوں دابو دا لانا ہوئے آندا ہوئے اسی اونوں بہترین تاجر نے آ جڑا گیڑا دین دا ماہر ہوئے جڑا فراڈ کرن دا ماہر ہوئے اے او تاجر ہے جنوں میرے نبی چنگا تاجر آکھیا ہے چلے گئے بازار اندر دو روایات ملدیاں نے ایک روایت اندر آندا ہے حضرت عروہ باقی رضی اللہ تعالی عنہ نے ایک بکری خریدی رستے اندر ایک بندے نوں پسند آ گئی انہیں آکھیا بکری مینوں دے دے ایندے دے دینا پر 2 دیناراں دی دیاں گا 2 دیناراں دی بکری بیچ دتی واپس چلے گئے 1 دینار دی بکری لے لئی تے دوسرا دینار کول رکھ لیا تے لے کے آئے دوسری روایت اندر آندا ہے 2 بکریاں 1 دینار دیاں خریدیاں 1 دینار دی رستے تے بیچ دتی تے دوسری بکری تے دینار لے کے واپس آ گئے تے میرے نبی نوں آ کے کہندے لو سونیا بکری بھی لے لو تے دینار بھی لے لو تجارت دا مزہ نہیں آ گیا بکری بھی لے لو تے دینار بھی لے لو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام حیران ہو گئے اللہ دے نبی تعجب کرن لگ پے فرمایا سونیا کی گل ہے آقا فرماندے نے عروہ میں تینوں 1 ہی دینار دیتا سی تو بکری بھی لے آیا تے دینار بھی لے آیا ایدی کی وجہ ہے اسی تے کدی یہ گل پوچھی نہیں نا بیٹی جاندی ہے کالج پڑھنے واسطے انہوں کدی نہیں پوچھا بھی بیٹا میرے کول تاں میری بیٹی تیری فیس نہیں دیتی جاندی تے تو 36,000 دا موبائل کتھوں لے آندا کدی پوچھیا ہے
بیٹا میرے کو تینوں چاہیے دے کپڑے نہیں لے کے دیتے جاندے تے تو 20 ہزار دے لہنگے کتھوں لے کے آنی؟ عزت دا جنازہ تے نہیں کٹائی بیٹھی؟ اپنی غیرت تے میری چٹی چادر تے داغ تے نہیں روزانہ لوا کے آ جاندی؟ کدی پوچھے ہی بیٹے نو کدی سوال نہیں کیتا بھی میں تے تینوں کپڑے چاہیے نہیں لے کے دین جوگا تے تو جڑا 1 to 5 نواں لے لیا، جڑا تو موبائل 70 ہزار دا لئی پھرنا کتوں او چوریاں تے نہیں ہو کرن لگ پیا، ڈکیٹ تے نہیں بن گیا تو؟ کدی پوچھے ہی نہیں۔ نتیجہ پھر ادوں نکلدا ہے جدوں پتہ لگدا ہے جی اونجی چلی گئی۔ اوے اپنی اولاداں دا خیال رکھو، اس ٹائم کفر جڑا ہے نا وہ تواڈے نوجواناں تے بڑا شکنجا گڈی کھڑا، منڈیاں نو بے حیائی دا درس دے رہے ہیں، عورتاں نو بے حیائی دا درس دے رہے، تدی تے نکل پئیاں بازار دے وچ کہندیاں نے ساڈا جسم سانو اپنی مرضی کرن دے۔ اپنی اولاداں تے کنٹرول کرو، اپنی اولاداں دی تربیت کرو، اپنے بچیاں دی تے تربیت اولاداں دی ادوں ہی ہو سکتی جدوں تواڈیاں اولاداں دین پڑھن گی، ایویں تربیت نہیں ہونی۔ اپنی اولادوں نو دین پڑھاؤ۔ اللہ اکبر۔ حضرت عروہ رضی اللہ تعالیٰ فرماندے سونیا تعجب نہ کرو، تسی آپ دے آکھیا میں سیاںا تاجرا، اللہ دے نبی میں دھوکا نہیں دیتا، فراڈ نہیں کیتا، چوری نہیں کیتی، ماجرا سنایا انج کر کے سونیا محبوبہ میں دینار بھی لے آیا تے جناب بکری بھی لے آیا تے میرے نبی بڑے راضی ہوئے، اللہ دے نبی بڑے خوش ہوئے۔ حضور فرماندے نے عروہ تیریاں 2 گلاں مینوں بڑیاں پیاریاں لگیاں نے۔ فرمایا محبوبہ کیڑیاں؟ فرمایا ایک تے تو تاجر بڑا سیاںا ہے تے دوسرا بندہ بڑا امانتدار ہے، بڑا دیانتدار آدمی ہے۔ اللہ اکبر۔ کیونکہ میرے نبی نے 1 دینار دیتا سی، جا بکری لے آ۔ حضرت عروہ چاہندے 1 بکری لے آئے سن، دینار اپنی جیب وچ رکھ لیندے، انہاں دینار بھی میرے نبی نو دیتا اور بکری بھی میرے نبی نو دتی، دیانتداری وکھائی، امانتداری وکھائی۔ حضور فرماندے نے 2 کم تیرے بڑے چنگے نے۔ تے حضرت عروہ رضی اللہ عنہ صحابہ جانتے نے ان صلاتک سکن لہم، حضور دیاں دعاواں بڑا فائدہ دین گیاں۔ حضرت عروہ فرماندے نے میں کہ اللہ دے نبی جی جے اگر گل چنگی لگی ہے، دل خوش ہے تے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو، کوئی رحمت دی دعا ہی دے چھڈو۔ صحابہ نو پتہ ہے نبی پاک دی دعا لگ گئی، اللہ کرم کر چھڈے گا۔ تے میرے نبی نے حضرت عروہ پاک کی رضی اللہ تعالی عنہ برکت دی دعا دے دیتی ہے۔ تے جان دے ہو پھر مسلمانوں اللہ تعالی نے کہیں برکت نازل کی تھی۔ راوی بیان کر دینے حضرت عروہ پاک کی رضی اللہ تعالی عنہ تاجر سیاںا سی پر بندہ کرو ماڑا سی، مگر حضور دی دعا دے بعد اسی اکھاں نال ویکھیا ہے عروہ دے گھر دے سامنے 70 گھوڑے بجے ہویا کردے سن، اتنا اللہ نے نواز دیتا۔ حضرت عروہ فرماندے نے لوگوں نبی پاک دی دعا لبن دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی، اللہ مٹی نو سونا بڑھا دیا کرنا سی۔ انج اللہ تعالیٰ نے برکت کی تھی میرے نبی دیاں دعاواں دے نال۔ اللہ اکبر۔ ان صلاتک سکن لہم، سونیا اپنی امت نو دعاواں دیا کرو۔ میرے نبی دعا کر دے اللہ کو اللہ رحمت کردا۔ ایک گل ایتھے سن لو عقیدے والی، میں اپنے منہج دا پیغام دیواں، اے جنیاں دعاواں دا میں ذکر کیتا ہے ایمان نال دسو میرے نبی دعا کیتی ہے تے کدے کولوں کیتی ہے؟ پتہ لگا اللہ دے نبی بھی اللہ کولوں منگدے سن تے اسی کدے کول منگنا؟ اللہ کو منگنا، کسی غیر کو نہیں منگنا۔ اللہ اکبر۔ سوال کرنا تے اللہ دی ذات کو، کیونکہ اللہ پوری دنیا دا شہنشاہ، اللہ پوری دنیا دا بادشاہ، اللہ تو بڑا سخی دنیا اندر ہے ہی کوئی نہیں۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے۔ زمانے وچ
دسو کیڑا سخی ہووے میری مشکل مکاون لئی خدا دا نام کافی ہے جدوں ہر شیخ رب دتی کتے جان دی لوڑ کا دیے اور کوئی نہیں دے سکتا اور کوئی نہیں دے سکتا بھویں نبی ولی ہوئے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہوئے توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا وا سارے در چھڑ کے ایک در تے اسے لئی سر جھکانا وا کہ جاواں جد میں قبر اندر کہ جاواں جد میں قبر اندر قبر میری سجی ہوئے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے ہن میرا جمعہ پھر پڑھن لگا جی انجلا کمال دا تہاڈا دل سبحان اللہ بولے گا ایمان تازہ ہو جائے گا ایک دعا کرن لگا دعا آمین کیا جی دعا منگدا رب کولو کے ساتھ سونے دا نصیب ہووے پانی کو سردا انج پیواں کہ بک سونے دا قریب ہووے کنا قریب ہووے ہونٹ میرے لگے ہون ہونٹ تہاڈے لگے ہون تے سونے دی سونی تلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے جملہ ایک آیات وہ بھی میں پڑھنا چاہنا ضرور صحابہ جنتی سارے ایک کہندے قرآن دے بارے ایک کہندے قرآن دے بارے سانو جانا تو گھن پیارے نبی دی اکھیاں دے ہن تارے نبی دی اکھیاں دے ہن تارے صحابہ دے چمن ورگا صحابہ دے چمن ورگا کوئی پھولنا کلی ہوئے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اللہ تو منگنا اللہ تو سوال کرنا میرے نبی کدے تو منگدے سن اللہ کو ہوتے آپا بھی کدے کو منگنا پڑا اللہ کو سوال کرنا ہے ذرا توجہ فرما اللہ فرماندے ان صلاتک سکن لہم میرے سونیا تواڈیاں دعاواں تواڈی امت نو بڑا فائدہ دین گیاں ایک اور خوش نصیب دی گل سناواں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ میرے نبی دے جلیل القدر صحابی نے اللہ اکبر مکہ دی سرزمین میرے نبی دا کلمہ پڑھ لے آئے تے لوگ حضرت عبد الرحمن بن عوف تو گلاں کرن لگ پے جڑے تاجردار جناب اللہ اکبر منسلک سن انہاں تجارت نال ختم کر لئی آپ دی تجارت خراب کی تھی رشتہ داریاں لوکاں توڑ لیاں تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اللہ اکبر پھر بھی دین نال مخلص رہے اوے ظالماں جڑا صحابہ تے تبرہ بولنا ہے میرے نبی دے یاراں نو مندا بولنا ہے حیا کریا کر میرے نبی دے یاراں دین واسطے بڑیاں بڑیاں قربانیاں دتیاں نے تینوں حیا نہیں آندا جدوں میرے نبی دے یاراں نو لالچی کہنا ہے تینوں حیا نہیں آندا جدوں میرے نبی دے صحابہ نو مندا بولنا ہے اللہ اکبر صحابہ دے دل اندر لالچ نہیں سی دنیا دے مال و متاع دی ہرس نہیں سی اللہ فرماندے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی انہاں دے دلاں اندر اللہ نے آپ چاہ کے ویکھیا اللہ نو تقوی نظر آیا اللہ فرماندے نے فضل من اللہ و رضوانا نبی دے یار جنیاں قربانیاں دیندے سن اللہ نو راضی کرن واسطے دیندے سن اللہ دا قرآن آندا ہے صحابہ اللہ دی رضا واسطے عمل کردے سن تو سارے بکواس کرنا ہے صحابہ دے بارے اے ایک حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی تجارت کیوں پیاری نہیں ہے اللہ دے دین دی وجہ کر کے میرے نبی دی
محبت کی وجہ کر کے تجارت لوگوں نے کدے تعلق کر ترقی کر لی رشتہ داریاں توڑ دی دیا حضرت عبد الرحمن بن عوف کی بیوی بھی ہے بچہ بھی ہے عبد الرحمن بن عوف کہتے ہیں میں مکیوں جی چلا جاواں گا مدینہ پاک اندر چلا جاواں گا میں اپنے سونے نبی کو چلا جاواں گا حضرت محترم غور کرے اج توجہ کرے اج انہاں لوگوں نے حضرت عبد الرحمن نو بڑا پریشان کیتا بڑی جناب تنگی دی تھی حضرت عبد الرحمن فرماندے نے جو مرضی کرو نا میں اپنے نبی کو چلے جانا ہے اللہ دے محبوب پیغمبر کو چلے جانا ہے اللہ کو اکبر سسرال والے آ گئے عبد الرحمن اپنی بیوی لے کے اپنے بچے نو لے کے مدینے جان دیاں تیاریاں کیتیاں نے ایک ہی دن عبد الرحمن تو جانا تے چلا جا اساں تیری بیوی تیرے نال نہیں جان دینی اج بیوی دی وجہ کر کے کنا میرے نبی دی حدیثاں دا انکار کر جاندا ہے اج بیوی راضی کرن دی وجہ کر کے میرے نبی دی سنت دا قتل عام کرنا ہے اللہ اکبر اے میرے نبی دا یار بیوی کھو نہیں ہونا لوگاں نے ادھر کوئی گل نہیں پھر بھی میں جانا ہے مدینے میں نبی پاک تو جدا نہیں رہنا میں کلمہ توحید نہیں چھڑنا جو مرضی کر لو انہاں نے جناب بیٹا بھی کھو لے او اللہ والے وا جدا دی خاطر اسی حرام حلال دی تمیز بھول جانے ہاں عبد الرحمن میں تیری عظمت کو سلام پیش کراں بچہ کھو لیا ہے بیوی کھو لئی ہے فرماندے نے کوئی گل نہیں میں جانا ہی جانا ہے لوگ آتے نے عبد الرحمن ایتھے بچپن گزاری ایتھے جوانی گزاری ایتھے ماپے نے ایتھے رشتہ دار نے تیرا اپنا علاقہ چھڑ کے جا رہے ہیں کہ حضرت عبد الرحمن کہندے نے میں رہنا ہی کوئی نہیں میں اللہ دے نبی کول جانا ہے اللہ اکبر میرا دل کردا ہے میں ترجمانی کراں او کہندے انہوں نے مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ او مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ جی کردا ہے میں آقا دے پاس ہوواں اس سونے تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ چلے گئے نے جناب مکہ چھڑ کے مدینہ پاک اندر میرے نبی نال ملاقات ہوئی ہے اللہ اکبر حضرت محترم حضور فرماندے نے عبد الرحمن آ گیا ہے کیویں آیا ہے اللہ اکبر سونیا آ گیا سارا کچھ لٹا کے آیا بس ایمان بچا کے لے آیا اللہ دے نبی فرماندے غم نہ کر اللہ کرم کر چھڑے گا میرے نبی بھائی چارہ قائم کروایا مدینے دے انصار صحابہ دے وچ ایک نواب صحابی نو بلایا حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالی عنہ فرمایا سعد جی اللہ دے نبی جی فرمایا جڑا عبد الرحمن ہے مکے ساری جائیداد لٹا کے آیا ہے بیوی کھولی مکے والیاں نے بچہ کھولیا مکے والیاں نے اے بڑا امیر بندہ سی بڑا تاجر آدمی سی آج تو بعد مینوں تیرا بھرا بنا دیتا ہے لہذا انہاں محبت کرنی ہے انہاں پیار کرنا ہے اوے اج ایک ماں دے پتہ نہیں چو جنم لین والے سکے بھرا ایک دوجے نال ایڈا پیار نہیں کردے اے جنہاں نوں میرے نبی بھرا بنایا ہے انہاں مثالاں قائم کر دتیاں نے کمال کر چھڈیے نال لے کے ٹر گئے نے تے رستے جاندے نے عبد الرحمن تو غم نہ کر تو میرا بھائی ہے میں تیرا بھائی ہاں اج تو بعد ساڈا کچھ ونڈیا نہیں ہویا عبد الرحمن تیریاں جائیداداں کھوئیاں نے مکے والیاں نے میں مدینے اندر میرے دو کھجوراں دے باغ نے ایک باغ اللہ واسطے اج تو بعد میں تیرے نام لانا تو موجا مان عبد الرحمن انہاں تیرے کو بیوی کھو لئی ہے عبد الرحمن میں تیرا بھرا جو بن گیا تو میرا ویر جو بن گئے اور ساڈے اندر جدائیاں کوئی نہیں میریاں دو بیویاں نے میں آپ تینوں اجازت دینا وا ایک نظر میریاں بیویاں دیکھ لے جڑی تینوں پسند آ جائے گی میں انہوں طلاق دے چھڑا گا اللہ اکبر عدت گزر جائے تو دیر نکاح بڑھا کے اپنی بیوی بنا کے رکھ لئی اللہ اکبر یار انج دی زمانے اندر تینوں مثال نہیں لبے گی اتنا بھائی چارہ اتنی اخوت و رواداری ایڈی خیر خائی اللہ فرماندے نے رحماء بینہم اے میرے نبی دے صحابہ اللہ اکبر حضرت عبد الرحمن میں قربان جاواں نبی دے صحابہ تو اللہ اکبر ساڈے ورگا کوئی ہوندا اونے
کہنا سی مفت دا مان آن دیو جنہ آندا ہے مگر میں قربان جاواں عبد الرحمن فرماندے نے سعد یہ دولتاں چاہیدیاں ہوندیاں میں مکیوں مدینے کیوں آندا جے انہاں گلاں نال ساریاں گلاں ہوندیاں تے پھر مینوں چھڈن دی لوڑ کوئی نہیں سی میں اللہ واسطے آیا ہاں میرا مولا کرم کرے گا اللہ مینوں سب کچھ عطا کر دے گا حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے ویرا اللہ مینوں جدا دے پر مینوں اے مال نہیں چاہیدا بس مینوں دس نہ کوئی مدینے دا بازار ایسا جتھے میں جاواں اپنی محنت کراں مزدوریاں کراں کرم میرا اللہ کرے گا اللہ اکبر ایتھے چنگے بھلے او ایک میں درس دین لگا جے جناب سرگو دے والے ہو ایتھے میں چنگے بھلے 20 25 30 سال دے جوان ویکھے نے لوکاں دے سامنے ہاتھ اٹھاندے ہوئے این کر کے ہاتھ پھیلائی پھر دے گڈیاں دے اندر ٹریناں دے اندر اشاریاں تے کھڑے منگدے پے نے او اللہ دے بندیو کیڑے کم نوں پے گئے جے محنت کرو مزدوریاں کرو مزدور میرے اللہ دا یار ہے مزدور میرے اللہ دا دوست ہے پٹھے پاسے کیوں جاندے کہندے مولانا کریے کی مزدوری لبدی کوئی نہیں اپنا کام کرنے واسطے ایتھے فروٹ دی ریڑھی بھی لانی ہوئے گا تے 40-50 ہزار روپے دی ضرورت ہے اللہ دے بندے عبد الرحمن مکے سارا کچھ لٹا کے آ گئی خالی ہاتھ آیا مدینے اندر بدار دا رخ کیتا ہے محنت واسطے ارادے جن کے پختہ ہو نظر جن کی خدا پر ہو تلاتم خید موجوں سے وہ گھبرایا نہیں کرتے چلے گئے بدار اندر محنت کیتی ہے مزدوری کیتی ہے اللہ نے کرم کر دیتا ہے چھوٹا جا کاروبار شروع کیتا ہے گھی اور پنیر کا کاروبار شروع کر لیا اللہ نے دن بدن ترقی دے دیتی ہے شادی کر لی میرے نبی کو آ گئے اللہ دے نبی فرماندے عبد الرحمن پتہ لگا نکاح کر رہے جی اللہ دے نبی نے نکاح کر لیا حضور فرماندے نے پھر اپنے یاراں نو دعوت ولیمہ کھلانا دعوت پتہ لگا شادی کرو نکاح کرو تے اپنے احباب نو اپنے محلے داراں نو اپنے دوستاں جماعتاں نو دعوت ولیمہ کھلاؤ کنجر نہ نچاؤ دعوت ولیمہ کھلاؤ خوشے نہ نچاؤ دعوت ولیمہ کھلاؤ ساری رات اپنے پنڈ والے دی نیند حرام نہ کرو میوزک لا کے صبح دعوت ولیمہ کھلاؤ اللہ اکبر ذات توجہ کرنا غور کرنا جی اللہ دے نبی میں کھلا دینا پر سونیا میں نکاح کیتا ہے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو کوئی رحمت دی دعا دے چھڈو ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں بڑی برکت والیاں تے میرے نبی دعا دیتی ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دعا دے دیتی ہے تے حضرت عبد الرحمن فرماندے نے میرے نبی دی دعا دا رزلٹ نکلیا اتنا میرے اللہ نے کرم کیتا ہے اینی مہربانی کیتی ہے عبد الرحمن مکیوں خالی ہاتھ آئے سی تے مدینے اندر اللہ نے ایڈا کرم کر دیتا ہے جدوں فوت ہوئے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی اپنیاں 4 بیویاں سی 4 بیویاں تے آپ دیاں بیویاں دے حصے اندر جڑی نقدی پیمنٹ آئی سی نقدی پیمنٹ دنوں دینار 80 ہزار دینار ایک ایک بیوی دے حصے اندر آئے نے 80 ہزار دینار ایک ایک بیوی دے حصے اندر اللہ اکبر آپ دا 100 گھوڑا اپنا ذاتی سی 1000 اونٹ عبد الرحمن بن عوف دا اپنا ذاتی سی تقریباً کوئی 3000 بھیڑاں بکریاں عبد الرحمن بن عوف دی اپنیاں ذاتی سن صحابہ بیان کردے انہوں نے گھر اندر سونے دی اینٹاں پئیاں ہوئیاں سن اسی کواڑے مار مار کے توڑ دے سی ساڈے ہتھیں چھالے بن جاندے سن ایڈیاں سونے دی اینٹاں تے حضرت عبد الرحمن فرماندے لوگو نبی پاک دی دعا لب جان دے بعد اتنا میرے اللہ نے کرم کیتا میری ذات تے میں زمین تو پتھر چکدا سی اوندے تھنوں سونا نکلاندا سی ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں ایڈی برکت والیاں ایڈی رحمت والیاں اللہ اکبر دعاواں دیا کر محمد جو رب سے دعا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں امت میری کو خدایا معاف کر دے اس کے سوا اور کیا مانگتے ہیں دعاواں منگیاں ایک واقعہ اور سنو گل مکا دئیے اللہ اکبر ایسا خوش نصیب حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ میرے نبی دے صحابی جان دیو اللہ دے نبی جدوں مکہ المکرمہ
منورہ تو مکہ تو معظمہ تو مدینہ منورہ اندر تشریف لے کر کے آئے. لوگا میرے نبی دا استقبال کیتا, بڑا پیار کیتا, بڑی محبت کی تھی. نبی پاک علیہ السلام آگے مدینے اندر, مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں, اور بازار اچھے ہیں. مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں, اور بازار اچھے ہیں. گلوں کے تو ہے کیا کہنے, وہاں کے خار اچھے ہیں, وہاں کے خار اچھے ہیں. قدم رکھا جہاں پر میری سرکار مدنی نے, دنیا کے وہ محلوں سے, دنیا کے ان محلوں سے وہ دونوں غار اچھے ہیں. مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں. مدینے کے در و دیوار میرے آقا کے سب ساتھی اچھے ہیں, مگر ان میں میرے آقا کے سب ساتھی اچھے ہیں, مگر ان میں سوئے ہیں جو پہلو میں, سوئے ہیں جو پہلو میں, وہ دونوں یار اچھے ہیں. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, او سنا دے, میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, نبی پاک آگے کہ میں چھوٹا جا بچہ سی, میری ماں سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے میری انگلی پکڑی ہے تے لے کے مینوں جناب اللہ دے نبی کو آ گئیاں تے کہن لگیاں سونیا محبوبہ اللہ دے نبی محبوب پیغمبر لوکاں تانوں بڑے تحفے دیتے, بڑا پیار کیتا, بڑیاں محبتاں کیتیاں. اللہ دے نبی جی میں ایک تحفہ لے کے آئیاں, میرا بھی تحفہ قبول کرو. اور میں بی بی کی لے کے آئی ہے, سونے محبوبہ اور کچھ نہیں, میں میرا پتر انس رکھ لو, یہ تواڈیاں جُتیاں سیدھیاں کرے گا, تانوں بستر بچھا کے دے گا, تانوں پانی لے آ کے دے گا, محبوبہ تواڈیاں خدمتاں کردا رہے گا. حضرت انس بن مالک رضی اللہ, وانس میں تیرے مقدر تو صدقے جاواں, دنیا میرے نبی دے دیدار نو ترسدی پئی ہے تے تو روزانہ میرا نبی ویندا رہیا ہے. اللہ اکبر. انس فرماندے نے رضی اللہ تعالی کہ میں 10 سال اللہ دے نبی دی خدمت وچ وقت گزارے ہے, 10 سال میرے نبی دا روزانہ دیدار کیتا. حضرت انس بن مالک نے حضور دیاں خدمتاں کیتیاں, مگر کمال دی گل ہے کہ میں تانوں دساں, اللہ اکبر. ذات محترم, اسی اپنے کول کوئی خادم رکھ لئیے, نوکر رکھ لئیے, اللہ اکبر, انہوں پوچھیا جائے تواڈے بارے تے ایڈے ایڈے پھکڑ تول کے دسدا ہے کہ ان دے اندر اے بھی ہے, اے بھی جدوں بولدا تے کوئی تمیز نہیں. حضرت انس فرماندے نے اللہ دی قسم ہے میں 10 سال نبی پاک دی خدمت گزارے, 10 سالاں اندر میرے نبی ایک بار بھی مینوں چڑکیا تک نہیں ہے. اللہ اکبر. غصے نہیں ہوئے, پیار دیاں بولیاں نے, میٹھیاں بولیاں نے. حضرت انس فرماندے میں خدمت کردا سی, ایک دن میری امی جان آ گئیاں نے اللہ دے نبی کو تے کہن لگیاں سونیا نبیاں اے جڑا میرا پتر انس ہے اے تہاڈی خدمت کردا ہے کہ کوئی نہیں؟ فرمایا بڑی خدمت کردا ہے, بڑا بچہ اچھا ہے. تے نہ ماں کہندی جان دے ہو نا یارو, ماں نو ہمیشہ تاں بوندی ہے میرا پتر ترقی کر جائے, میرے پتر نو آرام لب جائے, برکتاں لب جان. اللہ اکبر. جانے نا گھراں دے اندر کھانا کھان واسطے ماں آندیاں نے جمعہ پڑھن واسطے, تے اکثر ماں دی کوئی گل ہوندی, مولانا دعا کریا جے اللہ میرے بچیاں نوں نیک بناوے, دعا کریا جے اللہ میرے بچیاں نوں چنگا روزگار دے, دعا کریا جے
اللہ میرے بچیاں تے رحم کر دے وے ماواں دا پیار ہی ذرا وکھرا ہوندا ہے اللہ اکبر قدر کریا کر ماپیاں دی قدر اللہ دی قسم دنیا اندر سکا بھرا نہیں برداشت کردا کہ تو ترقی کر جائے میرے تو اگے نکل جائے پر باپ جڑا فروٹ دی ریڑھی لاندا ہے پتر نو جا کے سکول دے ماسٹر کو بٹھا کے آندا ہے ماسٹر جی اللہ دا واسطہ جے میں بندہ ماڑا ہاں پر تہاڈی خدمت کراں گا تہاڈے میں پیر گھٹن نوں تیار ہاں تانوں میں جناب دودھ لیا کے دین نوں تیار ہاں خدمتاں کراں گا میرے پتر نوں پڑھا چھڈو میرے پتر نوں تعلیم دے چھڈو میرے پتر نوں چنگی ڈگری لے کے دے چھڈو اللہ اکبر بابا جی کادے لئی آپ مزدوری کرنا اینوں بھی مزدوری کرا آندا کہاں ہی تے پڑھاندا پیا وا کل نوں میرا پتر میرے طرح تکے نہ کھاندا پھرے کل نوں اینوں فروٹ دی ریڑھی نہ لانی پے میں چاہنا میرے تو اگے نکل جائے چنگی پوسٹ تے پہنچ جائے ماپیاں دا ادب کریا کر ماں باپ دا حیا کریا کر سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا میرے نبی دی صحابی آئی کہندی اللہ دے نبی میرا پتر جے خدمت کردا ہے نا تے پھر انج کرو نا اللہ اکبر میرے پتر واسطے کوئی رحمت دی دعا ہی کر چھڈو برکت دی دعاواں دے چھڈو تے میرے نبی تین دعاواں دتیاں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ اکبر اے انس میں میرے نبی دعا دیتی کہنا عبد ربا میرے انس بن مالک دی عمر اندر برکت پا دے اللہ میرے انس دی اولاد اندر برکت پا دے اللہ میرے انس دی جائیداد اندر برکت پا دے مال و متاع اندر برکت پا دے پھر جان دیو کنی برکت ہوئی حضرت انس بن مالک نو میرے نبی عمر دی دعا دیتی 103 سال دی عمر حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی ہوئی اللہ اکبر میرے نبی نے حضرت انس بن مالک نو اولاد دی برکت دی دعا کی تھی کنیاں جناب برکتاں ہوئیاں حضرت انس بن مالک دی زندگی دی اندر آپ دے بیٹے آپ دیاں بیٹیاں دوتیاں تے پوتیاں دی جڑی تعداد ہے او 100 نالوں بھی زیادہ ہو گئی سی اللہ اکبر راوی بیان کردے نے اپنے دوتیاں پوتیاں جو بیٹھے حضرت انس بن مالک دی سیانی سی کردے اتنی تعداد کثیر تعداد اندر میرے نبی دیاں دعاواں دا نتیجہ میرے نبی نے مال واسطے دعا کی تھی حضرت انس خود فرماندے نے مدینے اندر میرا چھوٹا جے ایک باغ ہے کھجوراں والا لوکاں دے بھی بڑے بڑے باغ نے لوکاں دے بھی بڑے بڑے باغ نے اللہ اکبر مگر قسم رب ذوالجلال دی لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے ان صلاتا کا سکن لہم میرے نبی نے دعا دیتی ہے اللہ اکبر مدینے اندر انس بن مالک دا باغ مدینے اندر میرے بھائی مگر اسلام صاحب نے میں نے ایک درخواست کی تھی گل آئیے مدینے دی میں سنا دیا میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے جھکوں میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور دنیا مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ باد فضا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے حضرت انس بن اچھا ہوں اینیاں گلاں سنن تو بعد نہ ساڈے دل وچ ارمان ہوندا ہے کاش وہ دعا سانوں ہی لبے حضرت انس بن مالک طرح اللہ سانوں بھی نواز دے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ تعالی سانوں بھی نواز دے اے 2-3 فارمولے سن لو اے 2-3 سادیاں گلاں میں تانوں دس دینا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ کائنات دے ربا
جڑا بندہ اثر دی نماز پڑھنے واسطے آئے اثر دی نماز تے فرضاں تو پہلے 4 رکعتاں پڑھے اللہ انہوں بھی رحمتاں نال نواز دے اللہ انہوں برکتاں نال نواز دے اثر دی نماز دیگر والی نماز جو پڑھو نا تے پہلے 4 رکعتاں نفل پڑھو نبی پاک نے رحمت دیاں دعاواں دتیاں جی دعاواں لو نبی پاک دیاں دعاواں اللہ تانوں بھی حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ عنہ نواز دین گے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ تواڈے تے بھی کرم کر دین گے نماز پڑھیا کرو اللہ دے گھر آیا کرو نفل پڑھو فرض پڑھو اللہ دی قسم مولا راضی ہو جائے گا اللہ کرم کر چھڈے گا مگر معذرت دے نال اسی مسجداں ول آندے ہی کوئی نہیں نمازاں پڑھدے ہی کوئی نہیں تیرا نے برکتاں کوئی نہیں گھر دے اندر رونقاں کوئی نہیں گھر دے اندر اللہ دے بندیو نمازی بنو اللہ دا شکر ادا کرو اللہ تعالیٰ دی بارگاہ سر جھکایا کرو میرا مولا کرم کر چھڑے گا اللہ کرم کرے گا اللہ اکبر او بے نمازا پڑھیا وے مول کعبے دے موڑ بے نمازا پڑھیا وے مول کعبے دے موڑ تھے اوتھے تیری نہیں لوڑ تیرے عملان دی لوڑ بے نمازا پڑھیا وے مول کعبے دے موڑ مومن اٹھ سویرے بانگا ملن جفیرے مومن اٹھ سویرے بانگا ملن جفیرے لالے مسجد ڈیرے کیڑی گل دیے تھوڑ بے نمازا پڑھیا وے مول مسجد دے موڑ نماز پڑھے جڑا بندہ اثر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھے گا اللہ دے نبی فرمان دے رہے اللہ انہوں رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے ایک اور حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان دے نے اللہ سونیا ایسی جوڑی رات آرام کر رہے نے میاں بیوی تہجد دی نماز دا وقت ہو گیا ہے تے بیوی اٹھ پیندی ہے اپنے خامد نو اٹھاندی ہے اٹھ کرما والے اللہ نو منان دا ویلا ہے اللہ دے سامنے سر جھکام دا وقت ہے انہوں اٹھا لیندی ہے خامد اٹھ پیندا ہے اپنی بیوی نو اٹھا لیندا ہے تے دونوں وضو بنا کے جدوں اللہ دی بارگاہ وچ قیام کرن کھڑو ہو جاندے نے اللہ فرماندے نے اللہ ایسی جوڑی نو بھی رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے اللہ کرم نوازیاں کر دے اور تہجد پڑھیا کر اللہ رزق حلال دے گا تہجد پڑھیا کر اللہ تعالیٰ تینوں جناب نیک و لاب دے گا تہجد پڑھیا کر اللہ تیرے گناہ معاف کر دے گا ایک حدیث اندر نبی پاک فرماندے نے جدوں میاں بیوی اپنا آرام چھڈ کے مصلی تے آ کے تہجد پڑھن واسطے کھڑو جاندے نے تے اللہ انہاں نوں ویکھ کے مسکران لگ جاندے نے اللہ انہاں نوں ویکھ کے فخر کردا فرشتیو تسی کہندے سی اے فساد کرن گے اے میری عبادت کر رہے ہیں دنیا ستی پئی ہے میرے تو مانگ رہے نے سوال کرن نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ سونیا انہاں نوں ہی برکت نال نواز دے ایک نقصہ دین لگا گل مکان لگا نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ اکبر اللہ سونیا اس بندے دا چہرہ ترو تازہ رہے او بندہ آباد و شاد رہے او بندہ کھلا کھائے سونا کھائے چنگا پائے میں سادہ جا ترجمہ کر رہا تاکہ تینوں سمجھ آئے اللہ اکبر حضور فرماندے نے اللہ انہوں کوئی کمی نہ آئے صحت بھی چنگی رہے کھان بھی پین بھی چنگا رہے پان بھی چنگا ہوئے او بندہ خوشحال ہوئے اللہ دے نبی کیڑا بندہ حضور فرماندے نے جڑا میری حدیث نو سندا ہے پھر جویں سندا ہے پھر لوکاں تک پہنچا دیندا ہے مبلغ آدمی اللہ اکبر بیان سندے ہو اگے لوگاں نو سنایا کرو نبی پاک دا فرمان سندے ہو حفظ کر کے لوگاں تک پہنچایا کرو اوے جوانوں فیس بک تے واٹس ایپ تے گانے لوگاں نو شیئر کرنا ہے میرے نبی دیاں حدیثاں شیئر کریا کر میرے نبی دے فرمان شیئر کریا کر اللہ دی قسم رونقاں اے جڑے تواڈے چہرے تے 12 وجے نا اے ٹھیک ہو جائے گا کم اے ویکھو سٹیج تے علماء بیٹھے نے ماشاءاللہ چہرے چمکدے دمکدے ہے کہ نہیں خوشحال بندے ویکھ کے آندے نے مولوی تگڑے بڑے ہوندے ہاں جی مولوی تگڑے بڑے ہوندے نے تے اللہ دے بندے بھی تے ویکھو مولوی روزانہ حدیثاں بھی دسنا دے نا نبی پاک میں شیخ استاد محترم مولانا مدر صاحب میں بیان کرن واسطے گیا
अपना सादकाबाद के इलाके तो मैनू पाइया ने मजमून दिता अदलो इंसाफ। मेरी को 2-पौने 2 घंटे की वो तकरीर तो अदलो इंसाफ। अदल इंसाफ का तो मतलब सारे नाल इक्को जिहा सलूक, बराबरी, एक जैसा बरताओ। तो जो बयान कर लिया तो आए खाना खाण वास्ते, देर नाल पहुंचे सी, खाना बाद खाण लगे। तो जो खाना खाया तो एक बाबा जी सफ़ेद दाढ़ी वो मेरे पिछे पिछे भी मौलवी साहब का भी अदल वेखना है, अज सानू बड़ा दरस दिता है इन्हें। जो खाना खाण लगे तो तुहानू पता भी आवाम वास्ते होंदे ने चौल ते मौलवी वास्ते तेरा माल चंगा होंदा। ते अज भी भाई ने, भाई का नाम की है, भाई अब्दुल जब्बार साहब, अल्लाह जज़ाए खैर दे, बड़ा सोहना खाना बनाया, देसी मुर्गा मौलवी ने खवाया। तां ही तो मौलवी हट नहीं रहा। और मुर्गा को बांगा वाले टाइम में पहुंचे तो फिर गल बढ़ी ना। अच्छा वो ना मुर्गा जनाब, देसी मुर्गा, बकरा ते मछली। तो मैं पहला ही लुकमा तोड़िया ना, बाबा जी दरवाजे ही खड़े सन, लुकमा पहला तोड़िया तो मैनू कहना मौलवी जी ये अदल हो रहा। तो मैं क्या जी की मतलब, कहते 2 घंटे लाए जे इको जिहा सारे नाल सलूक, असी चौल ते तुसी बकरे, सुभान अल्लाह, एक आधा अदल है। तो मैनू होर तो गल कोई नहीं आई। मैं आख्या बाबा जी गल ये भी सानू नबी पाक दी दुआ लगी हुई। हुजूर ने फरमाया, अल्लाह दे नबी फरमाते ने, अल्लाह सोने जिहड़ा मेरी हदीस सुने, पढ़े, अगे फिर लोगों तक पहुँचाए, अल्लाह उनका चेहरा तरो ताज़ा रहे, चंगा खाए, खुला खाए, चंगा जिए, आबादो शाद रहे। तुसी हदीसां बयान करो, चेहरे ते नूर आ जाएगा। तुसी मेरे नबी दे फरमान सुनाओ, अल्लाह करम कर देगा, रिज़्क़े हलाल लभेगा। इत्थे 40-40 हज़ार लैन, 50-50 हज़ार लैन अंगरां दी पूरी नहीं जे पैंदी। ते मस्जिद दे इमाम दी 10,000 तनख्वाह। अल्लाह दी कसम, साफ सुथरे कपड़े पांदा जे, सोना खांदा जे, इज्जत दी जिंदगी गुजारदा जे। क्यों? दीन नाल मुंसलिक के मेरे नबी दियां हदीसां सुना रहे, तुसी भी सुनाओ। इज्जत बाजो मेरे नबी दुआ दी है, दुआ ओ कदी मंगदा दुआवां बैठे यारां दे विच, कदी रोवे कल्ला जाके गारां दे विच, गम डाडा उम्मत दसी पीर नो, गम डाडा उम्मत दसी पीर नो, सारी उम्र रब नू मनाउंदा रिया। अल्लाह अल्लाह नबी मेरे दा हौसला, अल्लाह अल्लाह नबी मेरे दा हौसला, गालियां सुन के भी मुस्कुराउंदा रिया। अल्लाह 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 दे नबी फरमांदे ने रहीम अल्लाह, अल्लाह ओदे ते भी रहम कर, ओनू भी बरकत नाल नवाज, जिहड़ा लैण देण दे मामलात विच आसानियां पैदा कर देंदा। दुकानदार हो, जिमीदार हो, लैन देन होंदे रहिंदे ने भैणां भरावां च, रिश्तेदारां च, मुहल्लेदारां च, गाहक नाल लैन देन करो तो आसानी पैदा करया करो। ये नहीं भी थल्ले मकना 30 ला के हक मार लो। लैन देने च आसानियां पैदा करने वाला बंदा, अल्लाह दे नबी ने दुआ दी, अल्लाह इनू बरकतां नाल नवाज दे, अल्लाह रहमतां नाल नवाज दे। मेरे नबी दुआवां दित्तियां अपनी उम्मत दे नाल, बड़ियां मेहरबानियां कीतियां। गल मुकाइए बन्ने लाइए। अल्लाहु अकबर, दुआवां करने वाला नबी, वफावां करने वाला नबी। इन्ना सलातका सकनुल लहुम, मेरे नबी दियां दुआवां उम्मत नू बड़ा फायदा देंदियां ने। अल्लाहु अकबर। हज़रात मोहतरम, वद के नबी जी तो गम खार कौने, वादे के नबी जी तो गम खार कौने, वादे के नबी जी तो गम खार कौने। अल्लाहु अकबर, तवज्जो करना, जरा गौर कर दे जाना। मेरा एक सवाल है सब दोस्तां दे, मेरा एक सवाल है सब दोस्तां दे। महशर च हमद दा अलमदार कौन है, वद के नबी जी तो हम खार कौन है, वद के नबी जी तो हम खार कौन है। रुखे मुस्तफा दी ज़ियारत दा यारो, रुखे मुस्तफा दी ज़ियारत दा यारो। सहाबा तू वद के तलबगार
वादे के गल सुनिया जे लब मेरे चुप हैं इशारे नहीं करदा लब मेरे चुप हैं इशारे नहीं करदा वफावा तू पूछ लो वफावा तू पूछ लो वफादार कौन वादे के नबी जी तो गम खार कौन अल्लाह को दुआ है जो सुनिया सुनाया अल्लाह सुन दिन हशर दे सजदे कर करके मेरे पीर ने रब नु मना लेना उच्ची कहो ते गल पढ़नी दिन हशर दे सजदे कर करके मेरे पीर ने रब नु मना लेने ओ साडे वर्गिया गुनाहगारां नु सुन घुट के सीने ला लेने सुन घुट के सीने ला लेने सुन जदों नाम करनी उथे खुल नबिया जदों नाम करनी बस पीर मेरे ने हाँ करनी बस पीर मेरे ऐ मेरा पीर ही मेरा पीर बस पीर मेरे ने हाँ करनी उथे सब नबिया मेरे आका नु उथे सब नबिया मेरे मुर्शिद नु अपना सरदार बना लेना दिल हशर दे सजदे कर करके मेरे पीर ने रब नु मना लेना चुक चुक अड्डियां लोकी वेखदे ने चुक चुक अड्डियां लोकी वेखदे ने शान वाला कौन है ये अज़मत वाला कौन है जद पीर मेरे झंडा हमद वाला बिस्मिल्लाह पढ़ के उठा लेना दिन हशर दे मैं मनिया जन्नत बहु सोनी पर उस दिन इस दिन जो सी पर उस दिन इस दिन जो सी जद इस विच मेरे आका ने जद इस विच मेरे मुर्शिद ने सनियारा डेरा ला लेना सनियारा डेरा ला लेना बाबा जी मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह बड़े फखर नाल बड़े प्यार नाल क्या करते सन 100 वारे असियां राजी ते करिए शुक्र रब्बाना साडी वंड मुहम्मद आया ओ जेड़ा सरवर दोमा जहाना लोग घरानू लेकर जावन उठ बकरियां दे गाई असी घरानू लेकर जाए हौज को सरदा साई लोकां दी दौलत मुकदी मुकदी और लोकां दी दौलत मुकदी मुकदी आखिर मुक जावे साडी दौलत पाक मुहम्मद ओ जेड़ी अल्लाह नाल मिलावे फकीरां नाल